ही मां किन्ना सी नीबी है मतलब ये जनाब जमीन होर गप सैड मारवे नहीं तो होर नहीं ये गल सुनाऊं लगा ने जी भाई जी ऐ तजुर्बा जना घूमट थी पान तो ला कर 5 मिनट धुआं ते अच्छा मक्की जनाब इंजे ऐ सेल उड़ा ना इस सीढ़ी 12 घंटे इंतजार करनी ठीक ठीक जी 12 तो मुराद जी बहुणी 3 बजे निकलता है जी 12 घंटे पूरे होने वास्ते हिती बासी जी نزدیک ترین فارم دے 12 گھنٹے تو بعد یہ تقریبا اتنا دور باسی کے فون بیٹھے ہیں مطلب اتنے پیچھے ہٹنا ویسے اتنے پیچھے ہٹ تکن دھوتے تو جی صحیح ہو گیا ٹھیک ہن پتہ تے دے دسا اچھا بعد نہ 12 گھنٹے اگے انتظار کری سی اس بابت ایک حرکت ہو گئی سی کیوں کہ بیسیکلی پالتو مکھی نہ لے رہے تے مکھی نہیں پیٹی رہی یہ ہارا وچ پڑ گئی پچھلا تو روٹی کھا گیا اتوار کمی نی چس کو نہیں لبنی جی ہاں جی اڈنی وتنی بالکل پارٹ کرن دے اے بھی ایک طریقے دے جی مکھن دا وہ فریم گل کے وچ فریم نال رکھ دو مکھی فریم نال اس طرح دی تان نال جی تا کہ اس کو ایک فریم بھر بھر کے چن کی دے میں جناون دی لوڑ نہ کوئی جے جے تے جے نہیں سکے تاکہ نہیں یہ آپ ہم جائی تے پہنچو سی شامی ہاں اے پیٹی تے پیڑا تو ڈکن دے دے نے کیوں جان ہو گئے سن ٹھیک سن کے نا پچھ پچھ نہیں دے رہے ہاں ٹھیک او بھلی پے گئی ਯਾ ਬੇ ਪਾਸੇ ਕਰੋ ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲ ਦਿਓ ਖੁੱਲੋ ਪਾਸ ਉਹ ਤਾਂ ਖੋਲ ਦੇਣੇ ਦੋ ਦਰਵਾਜ਼ੇ ਹੋਣ ਜੀ ਗਰਮੀ ਮਾਸੇ ਆ ਗਏ ਕਿ ਸਰਦੀ ਮਾਸੇ ਆ ਗਏ ਕਿ ਗਰਮੀ ਇਸ ਜ਼ਰਾ ਵੱਡਾ ਮੈਂ ਮੱਖੀ ਸਰਦੀ ਕਮ ਹੋਣੀ ਨਾ ਹਾਂ